السلام دے اخلاق دے بارے اندر گفتگو فرما رہے سن. ہوں میں انشاءاللہ دعوت خطاب دے واسطے حضرت مولانا قاری سلیمان سلفی صاحب نو درخواست کرنا ہاں کہ دورے سامنے انشاءاللہ بیان کر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. وقال تعالى في موضع آخر وإن كانوا من قبل لفي ضلال مبين. کعبے نوار سجایا میرے محمد نے. سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. جنہوں نے گوڑے پھڑے نے نا گوڑے چھاڑ دیو. توجہ نال محبت نال تے پیار نال گل سنو. اللہ دے حبیب دا ذکر ہے. اللہ دے گھر اندر اپاں بیٹھے ہیں. محبت نال پیار نال بہو. ایک باری محبت نال کہو سبحان اللہ. سارے نہیں بولے یار. محبت نال سارے کہو ہاں سبحان اللہ. کعبے نوار سجایا میرے محمد نے. دکھیاں نو گل لایا میرے محمد نے. اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج
मेराज मुलाकातां उच्चियां उच्चे मेरे आका दियां बातां उच्चियां शबे मेराज मुलाकातां उच्चियां वाह क्या रुतबा पाया मेरे मोहम्मद ने दुखियां नो गल लाया मेरे मोहम्मद ने बुत विच काबे दे सजाई खड़े सन बुत खाना काबा नो बनाई खड़े सन काबे नो काबा बनाया मेरे मोहम्मद ने दुखियां नो गल लाया मेरे मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और तवज्जो शजरा भी आपनु सलाम कितने दरख्ता भी आपनु सलाम कितने जानवरा चल के कलाम कितने जानवरा चल के कलाम कितने रोड़ानो कलमा पढ़ाया पत्थरानो कलमा पढ़ाया मेरे मोहम्मद ने काबे नुआन सजाया मेरे मोहम्मद ने धिया नुमानिया नुमार देंदे सन जिंदा जमी विच गाड़ देंदे सन धिया नुमानिया नुमार देंदे सन जिंदा जमी विच गाड़ देंदे सन धियां दा मान वधाया धियां नु आन बचाया मेरे मोहम्मद ने काबे नु आन सजाया मेरे मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण तक तुसी बड़ी मुहब्बत नाल नात सुनी है, एक जुमला रह गया नात दा, वो भी पढ़िए कि ना पढ़िए? पढ़िए, है थोड़ा जहा सख्त है लेकिन उम्मीद है इंशाअल्लाह हजम हो जाएगा। आशिक हुजूर दे सदान वाले दाड़ियां मुनान ते कटान वाले हुण नहीं आई सुभान अल्लाह। आशिक हुजूर दे सदान वाले दाड़ियां मुनान ते कटान वाले इंज नहीं पसंद फरमाया इंज नहीं पसंद फरमाया मेरे मोहम्मद ने काबे नुआन सजाया मेरे मोहम्मद ने दुखियां नो गल लाया मेरे मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। मुख्तसर हम्दो सना और दरूदो सलाम के बाद वाजिबुल एहतराम बुजुर्गो भाइयों दोस्तों पर्दे अंदर तशरीफ फरमा इस्लामी रूहानी माओ और बहनों, अल्लाह पाक दा बेहद शुक्र है जिस मालिक दी अता करदा तौफीक नल अल्लाह दे घर दे अंदर कुरान सुन्नत दी बातां सुनन और सुनान वास्ते खालिसतन अल्लाह दी रजा लैके मिल बैठे हैं। दुआ फरमाओ अल्लाह ताला मेरी गुनाहगार दी हाज़री उलमाए कराम दी तशरीफ आवरी तुसा सब अहबाब दा मिल बैठना सुनना सुनाना अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। और अज दे प्रोग्राम दा इंतजाम करने वाले मेरी मुराद मोहतरम भाई मोहम्मद सफियान चोटिया, मोहम्मद अबू बकर चोटिया और उन्होंने वालिद मोहतरम बाबा जी नूर मोहम्मद चोटिया
جتنے بھی منتظمین نے جنہوں نے خرچ کیتا ہے مہمانہ دا کھانا بنایا ہے، اللہ پاک انہاں دے رزق اندر، مال جان اندر، اہل و عیال اندر برکتہ نازل فرمائے۔ تھوڑی مسجد امام و خطیب بڑے پیارے بھائی محترم مولانا محمد مظہر شاکر صاحب اسٹیج دے دائیں بائیں علماء تشریف رکھتے ہیں، بزرگ بیٹھے نے، اللہ پاک انہاں سارے انہوں صحت والی، ایمان والی، علم والی، عمل والی لمبی زندگی عطا فرمائے۔ پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال اج دا پروگرام ہے، تو ایسے ہی مناسبت دے نال انشاءاللہ چند ایک باتاں تساں دوستاں دے گوش گزار کرن دا ارادہ ہے۔ سب تو پہلے اپنی اصلاح واسطے، پھر تساں دوستاں دی اصلاح واسطے چند ایک باتاں قرآن و سنت دی روشنی دے اندر تواڈے گوش گزار کرن دی جسارت کراں گا۔ اللہ پاک کو دعا فرماؤ اللہ رب العالمین شرح صدر نال حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ محترم بھائیو، نبی کریم علیہ السلام دی ذات اور بات تے ایمان لے کے آنا اور ذات بات نال محبت کرنا اے ہر مسلمان تے فرض اور واجب ہے۔ نبی پاک دی ذات نو مننا اور بات دا انکار کر دینا اے کفار مکہ دا کام سی، اور آپ دی ذات نو بھی مننا اور بات نو بھی مننا اے اصحاب محمد دا کام سی صلی اللہ علیہ وسلم۔ جنہاں میرے نبی دی ذات نو منیا تے بات نو نہیں منیا، اس ساری زندگی مکے دے وچ رہنے، نبی پاک دے پڑوس اندر رہنے، پر رہے ابو جال دے ابو جال ہی، رہے ابو لاب دے ابو لاب ہی، کیونکہ انہوں نے ذات نو منیا بھی ہے، ذات نو ویکھیا بھی ہے، لیکن بات نو نہیں منیا۔ تو جنہ ذات نو بھی منیا ہے تے بات نو بھی منیا ہے۔ بے شک وہ مکے دے رہن والے مقامی نہیں سن، کوئی حبش تو آیا ہے، کوئی فارس تو آیا ہے، کوئی روم تو آیا ہے، کوئی چین تو آیا ہے، دیس و پردیس ہو گئے، بال بچے چھڑ کے آئے، اپنے اہل و عیال دی جدائی برداشت کر کے آئے، لیکن اللہ پاک نے انہاں دا ایمان ویکھیا ہے کہ انہاں نے میرے نبی دی ذات تے بھی ایمان لے آندا ہے، بات تے بھی ایمان لے آندا ہے۔ اللہ پاک ایڈے راضی ہوئے، اللہ نے ڈگریاں کی عطا فرمائیاں، کہتے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، کہتے آکھیا اولئک ھم الفائزون، کہتے آکھیا اولئک ھم الراشدون، کہتے فرمایا اولئک ھم المؤمنون حقا، اے پکے تے سچے مومن نے جنہیں میرے نبی دی ذات تے بھی ایمان لے کے آندا ہے تے بات تے بھی ایمان لے کے آندا ہے۔ تو جنہوں نے ذات نو منیا بات نو نہیں منیا، انہوں دے بارے قرآن کی کہندا ہے۔ پہلے ایک ضروری مسئلہ سمجھ لو، اللہ اور اللہ دے نبی دی ذات ایک نہیں، بات اللہ دے اللہ دے رسول دی ایک ہی ہے۔ سمجھ آئی گال دی کہ نہیں آئی؟ بول دے نہیں یار، کو گل سمجھ آئے یا نہ آئے، ہاں نہ میرے نال تے لڑائی رکھو یار، اینک تے کم از کم ہمت کر کے بولی رکھو، میں نے پتہ لگے بھی تانوں کو گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی، تھوڑا تھوڑا میرے نال بول دے رہو، بولو گے نا انشاءاللہ۔ تو میں گزارش کیتی ہے کہ اللہ اور اللہ دے رسول دی ذات ایک نہیں، بات ایک ہی۔ ذات کے میں ایک نہیں، اللہ دی ذات کون ہے؟ اللہ نور السماوات والارض، اللہ نور ہے۔ میرے پیغمبر دی ذات کی قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا، فرمایا سونے اپنی زبان چو کہہ دیو اللہ پاک نے مینوں بشر بنایا ہے اور سید البشر بنایا ہے۔ حضرت آدم پیغمبر تو لگ کے قیامت دی صبح جڑا آخری انسان پیدا ہونا ہے، پوری انسانیت کی سرداری دا تاج اگر اللہ نے سجایا ہے تے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے سر پاک تے سجایا ہے۔ آپ کو اللہ نے پوری انسانیت دا سردار بنایا، بن کے آپ بشر آئے مگر سید البشر بن کے آئے۔ تو ذات اللہ دی کی توجہ میرے والے، اللہ دی ذات کھان پین تو پاک ہے، اسی کھانے ہیں، اللہ نہیں کھاندے، اسی مخلوق ہاں، اسی کھانے ہیں، اور ساڈا خالق کیوں نہیں کھاندا، اسی کھانے ہیں نا، تھوڑی کھاندے ہو کہ نہیں کھاندے؟ کچھ کھا کے آئے نے، کچھ تقریر سن کے کھان کے کھانے ہیں، آپ سارے ہیں۔ اللہ کھان پین تو پاک ہے، اللہ سانوں کھلا رہے ہیں، خود کھان پین تو پاک ہے۔ تو نبی دی ذات، نبی پاک صلی اللہ علیہ وسلم کھانا بھی کھاندے نے، پانی بھی پیندے نے۔ اللہ دی ذات نو کدی نیند نہیں آئی، لا تأخذہ سنۃ ولا نوم، اللہ نو کدی نیند بھی نہیں آئی تو اونگ بھی نہیں آئی۔
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سو بھی جاندے نے اللہ دی ذات نو کدی تھکاوٹ ہی نہیں ہوئی ولا یعودہ حفظہما میرے اللہ کدی تھکے ہی کوئی نہیں تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نو تھکاوٹ بھی ہو جاندی اللہ دی ذات وما کان ربک نسیا اللہ کدی بھلے ہی کوئی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھاندیاں بھول گئے تو اللہ پاک نے میرے پیغمبر دا بھلنا بھی امت واسطے قیامت تک دین شریعت حجت اور دلیل بنا چھڑیا ہے اللہ دی ذات نو کدی موت نہیں آنی اللہ ازل تو اب تک زندہ ہی زندہ ہے میرا اللہ موت تو پاک ہے تو نبی پاک کی ذات فرمایا انک میتون و انہم میتون آپ علیہ السلام تے موت مبارک آئی ہے تو پتہ لگا اللہ اور اللہ دے نبی دی ذات ایک نہیں بات ایک کوئی ہے ایدی دلیل کی ہے ایدی دلیل فرمایا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا فرمایا جب تک آسمان تو اللہ دا پیغام آ نہیں جاندہ میرا نبی اس وقت تک زبان چو کوئی مسئلہ بیان نہیں کردا تو رب بلاوے تے ادو میرا نبی بولدا ہے تے پھر رحمت دے موتی رولدا ہے دوسرے مقام تے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ جن نے رسول اللہ دی مان لئی انہیں اللہ دی مان لئی کیونکہ اللہ تے اللہ دے رسول دی بات ایک ہوئی ہے تو جنہاں نے ذات نو منیا بات نو نہیں منیا انہاں دے بارے اللہ پاک نے پھر کی فرمایا وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ وہ بندے کافر ہو گئے نے وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ وہ بندے ظالم ہو گئے نے وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ تین ایلیگیشن اللہ پاک نے لائے وہ بندے کافر ہو گئے وہ بندے ظالم ہو گئے وہ بندے فاسق ہو گئے کیڑے بندے جنہیں میرے نبی دی ذات نو منیا پر بات نو نہیں منیا دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم میری بات سمجھ آ رہی سارے سب کو سمجھ آ رہی نا ماشاءاللہ نبی پاک کی ذات 40 سال مکے والیاں دے درمیان رہی کوئی اختلاف نہیں کوئی روڑا ہی نہیں کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی دشمنی نہیں کوئی مسئلہ نہیں مکمل امن سکون اطمینان نبی کریم علیہ السلام دے کوئی اختلاف نہیں 40 سال آپ دی ذات انہاں دے درمیان رہی ادو 40 سال گزرے آسمان تو پہلی وحی آئی فرمایا میرے نبی صفا پہاڑی تے کھڑے ہو جاؤ تے انہاں سامنے ہون اپنی بات نو پیش کرو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم صفا پہاڑی جڑے گئے نے بیت اللہ دا طواف کیتا ہے عمرہ کیتا ہے اللہ سانو سب نو حاضری نصیب فرمائے تو بندہ خانہ کعبہ بیت اللہ دا طواف کر لیندا ہے نا مقام ابراہیم تے 2 نفل پڑھ لیندا ہے زمزم دا پانی پی لیندا ہے پھر صفا مروہ دی صحیح واسطے نکلدا ہے ایک پہاڑی تو دوجی پہاڑی صفا تو مروہ مروہ تو صفا او جڑی صفا دی پہاڑی ہے نا او دے تے نبی پاک کھڑے ہو گئے سارے مکے والیاں نو بلا لیا اپنے کنبے قبیلے برادری رشتہ داراں نو بلا لیا قریشیو تسی بھی آ جاؤ ہاشمیو تسی بھی آ جاؤ جدو سارے آ گئے پھر نبی پاک نے انہاں سامنے اپنی بات نو پیش کیتا ہے بلکہ بات تو پہلے اپنی ذات نو پیش کیتا ہے فرمایا فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ فرمایا میں 40 سال دا عرصہ تواڈے وچ گزاریا میرا بچپن میرا لڑکپن میری جوانی تواڈے اندر گزری ہے اگر میرے وچ کوئی عیب ویکھیا تے بیان کرو اگر میرے وچ کوئی نقص ویکھیا تے بیان کرو کدی کسے نال لین دین دا وعدہ گھاٹا کیتا ہوئے کدی کسے نو مندا بولیا ہوئے کدی میں کسے دی عزت نو مندی اکھ نال تکیا ہوئے کدی میں کسے نو ماڑا بولیا ہوئے کدی میں کسے دی امانت وچ خیانت کیتی ہوئے کدی کسے نال وعدہ خلافی کیتی ہوئے کدی میں زبان چو جھوٹ بولیا ہوئے میری ذات اندر کوئی عیب کوئی نقص کوئی کمی ویکھی ہے تے بیان کرو یہ بڑی بڑی گل ہے جڑے پنڈ اندر بندہ 3 سال گزارے نا بندہ اس پنڈ وچ باں کھڑی کر کے نہیں کہہ سکتا کہ میرے وچ کوئی عیب ویکھیا تے بیان کرو میں کدی کسے نال وعدہ گھاٹا کیتا تے بیان کرو اسی جتھے 3 سال گزاریے اوتھے نہیں کہہ سکتے تے نبی پاک نے اوتھے 40 سال گزارے نے فرمایا کوئی عیب ویکھیا تے بیان کرو ہن کے سارے کی کہن لگے ما جربناک الا صدقا کہن لگے محمد بن عبداللہ تواڈا بڑی بار تجربہ کیتا ہے لیکن ساڈا یقین اور ساڈے تجربے دا یہ نچوڑ ہے تواڈے تو وڈا صادق تے تواڈے تو وڈا امین پورے مکے وچ ہے ہی کوئی فرمایا جویں میری ذات نو من گئے جے ایویں میری بات بھی من لو کی بات ہے جی تواڈی فرمایا قولوا لا الہ الا اللہ بس اینی گل کرن دی دیر ہے اختلاف شروع ہو گیا
لڑائی پہ گئی، جھگڑا بن گیا۔ سب تو پہلے ابو لہب بولیا، کہنے لگا تبن لکا یا محمد علی ہذا جماعتنا، اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ، استغفر اللہ، ایس گل واسطے سانو کٹھیاں کیتا ہی، ایس کم واسطے سانو جمع کیتا ہی۔ اللہ نے فرمایا سونے ہن تسی چپ رہے آ جائے، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ پاک نے فرمایا ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان تے تباہ ہو جائیں، ذلیل ہو جائیں، قیامت تک تب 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 ہوندی رہ گئی، ابو لہب تے لعنت تے پھٹکار پیندی رہ گئی۔ کیوں؟ کیونکہ یہ سب تو پہلا بندہ ہے جن نے میرے محمد دی ذات نو منیا پر بات دا انکار کر دیتا ہے۔ یہ میرے نبی دی بات دا سب تو پہلا انکاری۔ تیسری بات ہے غور کیجیے، نبی پاک کی ذات بھی رحمت ہے، تو گج کے بولو میرے نبی دی بات بھی، سارے نہیں بول دے، پتہ نہیں تانوں شرم آ رہی یار، انج میرے کو نہیں ہونی، پھر تسی سارے رل کے جدوں بولو گے نا پھر گل ہوئے گی۔ نبی پاک دی ذات بھی رحمت ہے، تو گج کے بولو بات بھی رحمت ہے، ذات رحمت ہے۔ ایدی دلیل کی فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، آپ کی ذات رحمت، آپ کی بات رحمت ہے۔ ایدی دلیل کی فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وأطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا میرے نبی دی گل منیا کرو، اللہ پاک تواڈے تے رحمت نازل کر چھڈے گا۔ میرے نبی دی ذات بھی رحمت ہے اور بات بھی رحمت۔ توجہ میرے والے، تو جس معاشرے دے اندر میرے پیغمبر دی ذات نہیں سی آئی اور آپ دی بات بھی نہیں سی، اس معاشرے دی کی حالت سی؟ وہ معاشرہ جہالت اندر، زلالت اندر، نجاست اندر، خباثت اندر ڈبیا ہویا، گمراہی دے اندر ڈبیا ہویا وہ معاشرہ جتھے میرے پیغمبر تشریف لے کے آئے۔ موٹیاں موٹیاں مین وڈیاں وڈیاں چار جہالتاں سی اس معاشرے دے اندر۔ کنیاں جہالتاں سی؟ چار جہالتاں۔ سب تو پہلے نمبر تے جس معاشرے اندر میرے پیغمبر آئے اوتھے شرک بڑا عام سی، اللہ دی ذات نال شرک کھلم کھلا ہو رہا سی۔ نمبر دو، اس معاشرے دے اندر بے حیائی عام سی۔ نمبر تین، اس معاشرے دی بڑی جہالت یہ بھی سی کہ اوتھے عورت بے وقار سی، عورتاں دیاں منڈیاں لگدیاں سی۔ ساڈے ایتھے مال منڈی لگدی ہے، سبزی منڈی لگدی ہے، غلہ منڈی لگدی ہے، اوتھے عورتاں دی منڈی لگدی سی۔ کوئی اپنی بہن بیچن واسطے آیا، کوئی اپنی بیٹی بیچن واسطے آیا۔ اے حالت سی اس معاشرے دی۔ چوتھی بڑی جہالت، اوتھے قتل و غارت عام سی، گل گل تو بندہ مار دیندے، انسانی جان دی کوئی قدر و قیمت نہیں۔ تو بس یہ چار جہالتاں تواڈے سامنے بیان کرنیاں نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر اس معاشرے اندر کی پیغام لے کے آئے، یہی بات تواڈے سامنے رکھنی ہے۔ انک تے سن لو گے نا انشاءاللہ، یہ چار جہالتاں پا بیان کریں گے، 4 گھنٹے تے لگ جان گے تو انشاءاللہ انہاں ٹائم کٹ جو گے انشاءاللہ۔ اللہ پاک تانوں استقامت عطا فرمائے۔ الہ العالمین رب العالمین ارحم الراحمین احکم الحاکمین نے اعلان فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر دے، فرمایا هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا اللہ او ذات ہے جن نے ان پڑھ لوگاں دے اندر، جس اللہ نے جاہل معاشرے دے اندر اپنا ایک نبی کلایا ہے، اپنا ایک پیغمبر بھیجے آئے، اپنا رسول بھیجے آئے، فرمایا اس نبی دے آن تو پہلا، اس پیغمبر دے آن تو پہلا، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، فرمایا لوگ کھلی گمراہی دے اندر، کھلی جہالت دے اندر۔ اللہ اللہ توجہ کرنا، سب تو پہلی جہالت انہاں لوگاں دے اندر شرک والی عام ہے، اللہ دی ذات نال انہاں شریک بنا کے رکھے ہوئے نے۔ اللہ دا گھر خانہ کعبہ بیت اللہ، اوتھے انہاں نے 360 بت بنا کے رکھے ہوئے نے۔ حضرت ابراہیم پیغمبر دی شکل دا بت نہ بنا کے رکھیا، حضرت اسماعیل علیہ السلام دی شکل دا بت نہ بنا کے رکھیا آیا، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی شکل دا مجسمہ انہاں نے بنا کے رکھیا، ماں جی سیدہ مریم سلام اللہ علیہ دی شکل
शक्ल दी मूर्ति उन्हें बना के रखी हुई है और उन्होंने अकीदा की बनाया है ऐ साडा खुदा बारिशां पान वाला है ऐ जड़ा है ये नफे नुकसान वाला है ऐ जड़ा है ये डुबदे बेड़े तारन वाला है ऐ साडियां हाजत रवाइयां करने वाला है कोई पत्थर दा बनाया है कोई लकड़ दा बनाया है कोई मिट्टी दा बनाया है घड़ घड़ के मूर्तियां मुजस्मे बना के रखे हुए ने किसी दा नाम लात रखे आए किसी दा मनात रखे आए किसी दा उज़्ज़ा ते हुबल रखे आए अल्लाह अल्लाह हर मकसद दा हर काम दा वखरा खुदा बनाया है मेरे नबी आए उस मुआशरे दे अंदर फरमाया सोने शिरक वाली जहालत विचों कड्डो इन्हां नूं अल्लाह किवें कड्डा फरमाया कुरान पढ़ पढ़ के कड्डो अल्लाह सोने कुरान किवें सुनावा फरमाया सोने सुना इन्हां नूं कह कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद सोने इन्हां नूं कह दे अल्लाह कल्ला ही है उन्हें कोई अपना शरीक नहीं बनाया उन्हें कोई अपना सांझी नहीं बनाया उन्हें कायनात का निजाम चलाने वास्ते नाल बंदे नहीं रखे नाल मुआवन नहीं रखे नाल सपोर्टर नहीं रखे देखो यार नाल बंदे हो रखदा है जड़ा कमजोर होवे जिहदे कोलों कल्ले कोलों कम ना होवे नाल बंदे लाण दी लोड़ ते ओनू पैंदी है इंसान कमजोर है इंसान ने कोई काम भी करना होवे ते नाल बंदे लाने पैंदे ने अल्लाह फरमांदे ने खुलिकल इंसान ज़ईफा इंसान कमजोर है इन्हें कोई भी काम करना होवे नाल बंदे लाण दी लोड़ है वेखो साडे मोहतरम भाई मदर शाकर साहब ने भाई सुफियान चोटिया ने अज दा प्रोग्राम कराया है इन्हां कल्लियां ने इंतजाम नहीं कीता नाल बंदे लाने पै ने कोई खाना पका रहे हैं कोई मेनू लैण वास्ते खराजपुरे जा रहे हैं कोई पखे ला रहे हैं कोई खाना बना रहे हैं कोई साउंड लैके आ रहे हैं क्योंकि कल्ले बंदे दा काम नहीं इन्हें नाल बंदे लाए ने कल्ला बंदा थक भी जाता है कल्ला बंदा कमजोर होता है सारे काम नहीं कर सकता पेट्रोल पंप वाले ने किन्ने बंदे नाल रखे होंदे ने 8-10 बंदियां दा अमला नाल रखे होंदा है यारों कल्ला बंदा ते गड्डी नहीं चला सकदा बसां वाले ने किन्ने बंदे नाल रखे होंदे ने एक ड्राइवर होंदा है एक कंडक्टर होंदा है एक हेल्पर होंदा है यानी कल्ला बंदा एक ते गड्डी नहीं चला सकदा मेरा अल्लाह कल्ला पूरी कायनात नूं चलाई जांदा है कोई अल्लाह ने नाल बंदा नहीं रखिया कोई अमला नहीं रखिया वाला मिया कुल्लहु कुफुवन अहद कोई शरीक नहीं कोई सांझी नहीं कोई पार्टनर नहीं कोई मुआवन नहीं जो मेरे नबी ने पढ़ के जो कुरान सुनाया उन्हें आख्या साढ़े इन्ने रल के सारे काम करते हैं 360 रल के सारे काम करते हैं अल्लाह कल्ला ही सारे काम किवें कीती जांदा है फरमाया सोने दस इन्हां इन्हां कमलियां नूं कहो वल्लाहुल लज़ी ला इलाहा इल्ला हुवा आलिमुल गैबि वश्शहादा हुवर रहमानुर रहीम फरमाया सोने कुरान पढ़ के सुना इन्हां लोकां नूं फरमाया सोने कुरान पढ़ के इन्हां दस हाजत रवा भी अल्लाह है मुश्किल कुशा भी अल्लाह है अल्लाह अल्लाह तवज्जो करना कैसा कैसा शिरक हो रहा है मेरे नबी दे आन तो पहला तवज्जो करना जवानों बुजुर्गों बहवाला सीरत इब्ने हशाम बात कर रहे हैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ने आप देख सहाबी ने हजे उन्हें कलमा नहीं पढ़िया हजे मुसलमान नहीं होए उन्हां दा नाम है सैयदना उमर बिन जमूह रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दा कलमा पढ़न वास्ते आए ने आके कहंदे ने सोने कलमा पढ़ाओ मैनू अपना सहाबी बनाओ कलमा पढ़िया ते मुसलमान हो गए अर्ज करदे ने सोने कलमा पढ़न तो पहला दौरे जहलियत दे अंदर एडे एडे वड्डे गुनाह कीते ने जदों अपना माजी वेखने ते अपने आप तो शर्म आ जाती है अपने आप तो नदामत होने लग जाती है सोने असीं बड़ी जहालत विच रहे हैं आपने फरमाया की करते रहे हो कहंदे ने सोने ये सोचिए ते अपने आप तो शर्म आती है नबी पाक ने फरमाया को गल ते दस के करते रह जे हजरत अमर बिन जमूह आंदे ने सोने मैं ते अज कलमा पढ़िया है मेरे बेटे मुआज बिन अमर ने तुहाडा कलमा पहले पढ़ लिया है बस्ती नई वाला ते रहन वाले हो ये ते अल्लाह दी तकसीम है बाप दुनिया ते पहले आंदा है बेटा बाद अंदर आंदा है लेकिन हदायत अल्लाह दे कोल है इस्लाम दे दायरे अंदर बेटा पहले आ गया है बाप बाद अंदर आया है क्योंकि हदायत देने वाला कौन है हदायत किहदे कोल है
ہدایت اللہ کول ہے اللہ اللہ توجہ کر دے جانا ذرا ہدایت دین والا اللہ ہے ہدایت میرے اللہ دے کول ہے حضرت عمر بن جموع آندے نے سونیا میرا بیٹا معاذ بن عمر پہلے کلمہ پڑھ کے تہاڈا صحابی بن گئے تے میں اج کلمہ پیا پڑھنا سونیا میرے بیٹے نے تہاڈا کلمہ پڑھیا تے میں اپنا گھر پتھر دا خدا بنا کے رکھیا توجہ میں اپنا پتھر دا خدا بنا کے رکھے میں صبح اٹھنا تے او دے سامنے سجدے کرنا جدوں میرے بیٹے نے کلمہ پڑھیا تے جا کے مینوں سمجھا لگ پیا ابا اے پتھر دیاں مورتیاں کسے کم دیاں نہیں ایک اللہ پوری کائنات دا مالک ہے ایک اللہ دنیا جہان دا نظام چلان والا ہے سونیا میں اپنے بیٹے دی گل تے کوئی توجہ نہ کیتی میں اپنے بیٹے دی گل نو کوئی اہمیت نہ دیتی سونیا میرے بیٹے نے رات نو کی کیتا ہے حضرت معاذ بن عمر اٹھے نے انہوں نے رسی پا لئی اپنے جناب باپ دے معبود خدا جڑا پتھر دا انہاں بنایا ہے او دی اللہ تنو رسی پا کے کھچ لیا تے گلی اندر لے گئے ایک روڑی دے ڈھیر تے لجا کے اس پتھر دے بت نو سٹ دیتا ہے حضرت عمر بن جموع بیدار ہوئے انہاں ویکھیا کہ میرا خدا غیب ہے لبدا ہی کوئی نہیں لبن واسطے ٹر پے لبدیاں روڑی دے اس ڈھیر تے آئے اس بت نو چکیا گھر لے آندا اونوں غسل کرایا صاف کیتا خوشبو لائی تے پھر او دے سامنے سجدہ کیتا حضرت معاذ بن عمر نے ویکھیا میرے باپ نو تے ہجے بھی توحید دی سمجھ نہیں آئی انہاں اگلی رات پھر اس بت نو چکیا رسی پائی تے جا کے پھر روڑی دے ڈھیر تے سٹ دیتا ہے حضرت عمر بن جموع سویرے سویرے پھر اٹھے نے جا کے اپنے اس خدا نو چکیا انہوں جناب صاف کیتا صاف کپڑے پائے تے پھر او دے سامنے سجدہ کیتا ہے اللہ اللہ توجہ کرنا تے حضرت معاذ بن عمر آندے نے ابا اج میں اس بت دا کوئی پکا بندوبست کراں گا اج دا میں کوئی پکا انتظام کر دیاں گا اللہ اللہ اگلی رات حضرت معاذ بن عمر اٹھے نے انہاں اپنے باپ دے اس جناب پتھر دے بت نو چکے آئے او دی لت وچ رسی پا کے لے گئے باہر گلی دے اندر ایک کتا مریا پیا ہے رسی دا دوجا سرا مردار کتے دی لت نال بن دیتا ہے تے دوواں نو چک لیا بت نو بھی چک لیا مریا کتا بھی چک لیا انہاں دوواں نو اٹھا کے ایک کھوہ دے اندر لے جا کے سٹ دیتا ہے ادو صبح حضرت عمر بن جموع اٹھے تے اپنا بت لبن واسطے ٹر پے کہ میری عبادت دا ٹائم ہویا ہے تے میرا معبود کدھر گیا لب دیاں او جدوں اللہ پاک نے سونےو ہدایت دینی ہوے اللہ رستے بنا دیندا ہے حضرت عمر بن جموع ٹردے اس کھوہ تے آ گئے ادو وچ نظراں پائیاں نے ویکھ کے حیران ہو گئے نے میرا معبود بھی دے وچ پیا ہے تے بدبودار کتا بھی وچ پیا ہے تے دل وچوں آواز آئی عمر جڑا اپنے آپ نو گندگی تو بچا نہیں سکدا تینوں مشکل تو کیویں بچا سکدا ہے جڑا اپنے آپ نو رلن تو بچا نہیں سکدا او تینوں دکھاں مصیبتاں تو کیویں بچا سکدا ہے اگر کچھ کر سکدا ہوندا اگر کاسے جوگا ہوندا تے اپنے آپ نو گندگی تو بچا لیندا آپ ایویں روڑیاں تے نہ رلدا پھردا جڑا آپ ہی گم ہو جاندا ہے تیری حفاظت تو کر سکدا آندے نے مینوں گل سمجھ آ گئی سونیا تاں میں تواڈے کول آیا میری تلی رکھ لو مرید بنا لو کلمہ پڑھا لو سونیا گل سمجھ آ گئی ہے حاجت روا بھی اللہ پیغام مصطفیٰ ہے اے پیغام لے کے میرے پیغمبر آئے در در تے رلدیاں نو ایک در تے جھکان آئے نے سونے ہوئے میرے مصطفیٰ پیغام لے کے آئے نے سب تو پہلا پیغام میرے نبی توحید دا لے کے آئے نے کوئی پتھر سامنے سر جھکا کے بیٹھا ہے انہوں میرے نبی نے چکے آئے اللہ والے جھکایا ہے فرمایا سجدہ اس رب نو کر جنہیں پتھراں والے پہاڑ زمین تے ٹکا چھڈے نے اللہ اللہ کوئی مٹی دے خدا سامنے جھکیا پہ آئے میرے مصطفیٰ پیغام توحید لے کے آئے آپ نے انہوں پڑھیا تے چکیا فرمایا ایک اللہ سامنے سر جھکا جنہیں اس مٹی تو انسان پیدا کر دیتا ہے کوئی لکڑا سامنے سجدہ پہ کر دے میرے نبی نے آ کے انہوں اٹھایا تے اللہ والے جھکایا تے فرمایا اس رب دی عبادت کریا کر جنہیں زمین جو لکڑا پیدا کر دیتیاں نے ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا شیر شور سن لیں گے کوئی نہ سن لو گے مہربانی تہاڈی سنو نہ سنو میں تے تانوں سناونا ہی سناونا اللہ اللہ ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا پیغام مصطفیٰ ایک رب دا در ہے پیارا پروردگار داتا دا بن جا محمدی تو
रख दिल विच प्यार आका दा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा गैरां दे दर ते जा जा एवें न सर झुका तो हाजत रवा खुदा नो बस मन ले एक इला तो ए फरमान प्यारा लोगो रब्बे जुल जलाल दाता दा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा और जिन्ने फल बाग बोट चन दे सूरज बनाए प्यारे रातां विच घनेरे जगमगन कर दे तारे मेरे मालिक दियां शाना कुदरत के कारनामे वेखते सुभान अल्लाह पढ़िया कर और जिन्ने फल बाग बोट चन दे सूरज बनाए प्यारे रातां विच घनेरे जगमगन कर दे तारे चलदा निजाम प्यारा चलदा निजाम प्यारा है बेमिसाल दाता दा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा बन जा मुहम्मदी तो रख दिल विच प्यार आका दा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा मारा ते मारा खा के मदनी दा यार डोले अंगारे आते पे के ईमान जरा न डोले मारा ते मारा खा के मदनी दा यार डोले अंगारे आते पे के ईमान जरा न डोले जन्नत दे विच भी फिरदा है हबशी बिलाल आका दा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा इको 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 चंगा इको रब दा दर है प्यारा परवरदिगार दाता दा इंजने तेंज चलो एक रब कौन मंग ते कौन का दे संग एवें गैरा अगे सर न झुका बंदिया एक रब कौन मंग ते कौन का दे संग एवें गैरा अगे सर न झुका बंदिया तेरी गल बन जानी तेनू लग जान रंग एक बारी ओदे दर उत्ते आ बंदिया उंगलां दे पारे किंज रब ने जोड़े प्रिंट अलग ने डिजाइन अलग ने अरबा खरबा अल्लाह ने इंसान पैदा किए ने फिंगर प्रिंट की सिस्टम है अल्लाह ने अरबा खरबा इंसान पैदा किए ने यार चेहरे ते एक पासे रह गए अल्लाह ने तेरे मेरे अंगूठे दियां लकीरां बनाईयां ने ते एक बंदे दियां लकीरां भी दूजे नाल रलन नहीं दित्तियां अल्लाह अल्लाह उंगलां दे पारे किंज रब ने जोड़े प्रिंट अलग ने डिजाइन अलग ने पानी दे कतरे तो सबनो बनाया नक्शे अलग ने ते नैन अलग ने छट शिरक दी झरी सारी ओदी कारगरी ओदे जिया कारीगर कोई विखा बंदिया ओदे जिया कारीगर कोई विखा बंदिया एक रब कौन मंग ओदे कौन का दे संग एवें गैरा अगे सर न झुका बंदिया पत्थरा च कीड़े रिज़्क़ औंदा खांदे बुलबुल चकोरा
گیتوں دے گاندے ہوا فضاواں اٹھ دے پرندے جنگلاں چ پل دے ہزاراں درندے ایک داتا اے اللہ پاڑے سب نو جو کلا اوہ سب دائی مشکل کشا بندیا ایک رب کون منگ یوتے کون کا دی سنگ ایویں غیرہ یک سر نہ جھکا بندیاں اور بڑا پیارا جملہ تیرا سینہ ٹھر جائے توجہ میرے ول کرنا ذرا یعقوب کولو یوسف لے جاوے اجازوں دی مرضی او نبی آزماوے یعقوب کولو یوسف لے جاوے اجازوں دی مرضی او نبی آزماوے منڈیاں چ سونا یوسف وکاوے محلہ چ پالے تے جیل پہنچاوے محلہ چ پالے تے جیل پہنچاوے جے میں چاوے اوے کرے اوتھے کیڑا دم بھرے دیوے قیدیاں نو تخت عطا بندیا دیوے قیدیاں نو تخت عطا بندیا ایک رب کون منگ اوتے کون کا دی سنگ ایویں غیر یک سر نہ جھکا بندیا خالق کائنات دا قرآن اللہ پاک کی توحید کا اعلان کردا ہے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وانزل من السماء ماء اللہ اللہ توجہ کرنا میرے نبی آئے شرک نو مکان آئے اللہ دے توحید دے ڈنکے بجان آئے اللہ پاک دے توحید نو غالب کرن واسطے آئے جننی بھی مخالفت کرن والے کیتی ہیں میرے پیغمبر نے رب دے توحید سنانی نہیں چھڑی حضرات محترم جننے بھی رستے اندر رکاوٹا پان والے آئے روڑے اٹکان والے آئے پتھر برسان والے آئے مندہ بلان والے آئے الٹے نام رکھن والے آئے کسے مجنون آکھیا کسے شاعر آکھیا کسے دیوانہ آکھیا کسے مکے چو کڑیا کسے شیب ابی طالب جیل اندر بند کیتا شاکر صاحب کو تسی سن رہے سی کسے نے آپ دی کمر ہوتے اٹھ دیا ہوجریاں رکھیاں کسے نے گلے اندر چادر پاک کے وٹ دے کے پھایا دین دی کوشش کی تھی جنہ زور لا سکتے سن لایا لیکن نبی پاک اپنا پیغام سنان تو باز نہیں آئے آپ اللہ دی توحید کا اعلان کرن تو باز نہیں آئے ایک دن مکے دے سردار کٹھے ہو کے ابو طالب دے کول آئے نے آ کے کہنے لگے ابو طالب تیری ساڈی بڑی سونی بنی ہوئی ہے اپنی بڑی سونی نبدی پئی ہے آپا خوشیاں غمیاں تے کٹھے ہونے ابو طالب گل سن لے تیرا بھتیجا محمد بن عبداللہ ساڈے خداواں دی توہین کرن تو نہیں مڑدا ایک اللہ دی توحید سنان تو باز نہیں آندا اونوں روک لے اونوں ہٹا لے اونوں کہ کمپرومائز کر لے سمجھوتا کر لے اپنی گل اندر کوئی لچک پیدا کر لے کوئی نرمی پیدا کر لے اتنی سختی نہ کریاں کرے اللہ اللہ توجہ کرنا ایک اللہ دی توحید سنان دے نے ساڈے انے خداواں دی توہین کر دے نے اونوں پوچھ لے چاہندا کی ہے اگر مکے دے وچ کوئی سرداری چاہندا ہے اسی اونوں سرداری دے دینے اگر کسے مکے دی حسین لڑکی نال شادی کرنا چاہندا ہے جے وال اشارہ کرے تے شادی کر دینے اگر دولت لینا چاہندا ہے جنی کبھی دولت دے دینے لیکن ایک اللہ دی توحید نہ سنایا کرے اپنا پیغام نہ سنایا کرے اللہ اللہ توجہ کرنا ابو طالب نے نبی پاک نو بلا لیا کہنے لگا بھتیجیاں ویکھ میرے تعلق نے اج قریشی ہاشمی سردار کٹھے ہو کے میرے کول آئے سن انہاں آ کے مینوں آکھیا ہے اپنے بھتیجے محمد بن عبداللہ نو روک لے تے تو اپنی گل وچ کو لچک پیدا کر لے کو نرمی پیدا کر لے میرے پاک نبی نے فرمایا چاچا تو بھی سن لے انہاں سرداراں نو بھی سنا دے اے مکے والے کٹھے ہو کے آسمان دا چاند لا کے میرے ایک ہاتھ تے رکھ دین اور سورج لا کے دوجے ہاتھ تے رکھ دین محمد پھر بھی رب
دی توحید سنان تو بعد نہیں آئے گا، اپنا مقصد پورا کرم تو باز نہیں آئے گا، ایک رب دی توحید وال لوکاں نوں بلاندا رہے گا۔ میں تے مشن لے کے آیا چاچا، میں کوئی سرداریاں لین تے نہیں آیا، میں سونیاں عورتاں نال شادی کرن دا تے مقصد لے کے ہی نہیں آیا، میں کوئی دولتاں کٹھیاں کرن تے نہیں آیا۔ فرمایا اللہ نے میری ڈیوٹی لائی ہے۔ فرمایا کی ڈیوٹی لائی؟ فرمایا اللہ مینوں آکھے آئے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ کیا سنیا ساڈا دین تے ساڈی توحید سنانا تہاڈا کام ہے، تہاڈی حفاظت کرنا ساڈا کام ہے۔ فرمایا تسی ساڈا دین سناندے رہو، اسی تہاڈی حفاظت کردے رہاں گے۔ واللہ یعصمک من الناس۔ اللہ مشن میرے پیغمبر دا، آپ نے آ کے شرک مکایا ہے، توحید نو غالب کر دیتا ہے۔ جدوں مکہ فتح کیتا میرے پیغمبر نے، خانہ کعبہ اندر نبی پاک لاٹھی لے کے داخل ہو گئے، ایک ایک بت نو توڑیا، ایک ایک جھوٹے خدا دی گردن نو توڑیا، اور خانہ کعبہ دی دہلیز اندر کھڑے ہو کے نعرہ لگایا، فرمایا قل الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج باطل مٹ گیا ہے تے حق آ گیا ہے، آج شرک مک گیا ہے توحید آ گئی ہے، آج اندھیرا مک گیا ہے روشنی آ گئی ہے، تاریکیاں مک گئی ہیں نور آ گیا ہے۔ اللہ توجہ کرنا، میرے نبی آئے پہلی جہالت میں بیان کر دیتے، آپ نے شرک مکایا ہے تے رب دی توحید نو غالب کر دیتا ہے۔ پہلی گل سمجھ آ گئی سارے نوں؟ ہن دوجی شروع کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے جہالت، نبی پاک دے آن تو پہلے دوسری جہالت کیڑی؟ آپ دے آن تو پہلے بے حیائی عام ہے، فحاشی عام ہے، زنا عام ہے، بدکاری عام ہے۔ اس معاشرے دے اندر عورت نال نکاح دے تین طریقے، ایک طریقہ تے ہوئی ہے جڑا اج بھی جائز اور حلال ہے کہ ولی دی رضامندی نال عورت نال نکاح کیتا جائے، حق بہر مقرر کیتا جائے، ولی دی موجودگی اندر، گواہاں دی موجودگی اندر حق مہر دے کے تے عورت نال شادی کر لی جائے۔ یہ طریقہ ادوں بھی موجود سی، اج بھی موجود ہے، جائز اور حلال ہے۔ اللہ دو طریقے ہور سنو کیڑا طریقہ؟ ایک عورت دے نال 7 یا 8 بندے مل کے زنا کر دے، بدکاری کر دے، جڑا بچہ پیدا ہو جاندا عورت انہاں بندیاں نو بلا لیندی، انہاں 8 بندیاں نو بلا لیندی تے جے وال اشارہ کر دیندی میرے بطن چوں پیدا ہون والا بچہ فلانے بندے دا ہے۔ اس بندے دی جرت نہیں سی کہ اگوں انکار کر جائے، اس بندے نو اس بچے دا باپ من لیا جاندا۔ ایک اتنی بڑی یار جہالت سی، وہ بندے ہی نہیں سن بلکہ ڈنگراں ورگی زندگی گزار دے پے سن۔ تیسرا طریقہ ہے سی ایک عورت دے نال متعدد بندے زنا کر دے، 8 بندے یا 10 بندے زنا کر دے، جڑا بچہ پیدا ہوندا پھر کے آفاشناس بلائے جاندے، کاہن تے نجومی جناب تکے لان والے، ٹول لان والے اے بلائے جاندے۔ او آ کے بچے دے نین نقش ویکھ کے تے کہندے دے نین نقش فلانے بندے نال ملدے نے، اے دا محمدرا فلانے بندے نال ملدا ہے، لہذا او اے دا باپ ہے، اونوں بچے دا باپ تسلیم کر لیا جاندا۔ اے بے حیائی مکائی میرے پیغمبر نے، اے زنا مکایا میرے پیغمبر نے، اے نبی پاک نے آ کے ختم کیتا ہے۔ آپ نے ایکو طریقہ جائز تے حلال کیتا ہے، باقی دوواں نوں حرام کر دیتا ہے۔ انج بے حیائی دا خاتمہ کیتا میرے پیغمبر نے۔ نبی کریم علیہ السلام نے زنا نو ختم کرنے واسطے زنا نو مشکل کر دیتا ہے، نکاح نو آسان کر دیتا ہے۔ کسی بھی کرو گے کہ نہیں کرو گے؟ زنا نو مشکل کرو تے نکاح نو آسان کرو۔ اسی الٹ کیتا ہے، اسی جناب نکاح نے مشکل کیتا ہے، زنا نو آسان کیتا ہے۔ آج کسی بندے نے کہو کہ بھائی تیرا بیٹا جوان ہے، بیٹی جوان ہے، شادی کر دے تے 5 لاکھ روپے دا نسخہ ذہن چاہتا ہے بھی کم از کم 5 لاکھ روپیہ کول ہوئے تے پھر منڈا ویاواں تے پھر بچی دا فرض ادا کرا۔ یعنی اگر نکاح کرنا ہے تے روپیہ 5 لاکھ ہونا چاہیے ہے، تے جے زنا کرنا ہے تے 500 بھی ہو جائے گا۔ اسی زنا آسان کیتا ہے تے نکاح مشکل کیتا ہے۔ میری گل ہے کہ نہیں؟ اسی الٹ کر دیتا ہے، تائیں تے زنا پھیل گیا، تائیں تے بدکاری پھیل گئی۔ رہندی کھیندی کسر شیطانی چرخے موبائل نے کڈ چھڈی، کیڑی شے جڑی اے نہیں وکھاندا۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنن ابن ماجہ کتاب الفتن باب العقوبات کی روایت ہے، عبداللہ بن عمر حدیث پاک تراوی نے، میرے نبی فرماندے نے پیغام مصطفیٰ سنے آجے، نبی پاک فرماندے نے لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع الذی لم تکن مضت فی اسلافہم الذین مضوا۔ میرے نبی فرماندے نے ایک وقت ایسا آ جائے گا، لوگ اندر زنا عام ہو جائے گا، بدکاری عام ہو جائے گی، بے حیائی فحاشی عام ہو جائے گی۔ فرمایا انہا زنا عام ہو جائے گا حتیٰ کہ بندے اعلانیہ زنا کر لگ جان گے، بندے کھلم کھلا زنا کر لگ جان گے۔ تو اسی کہو کہ قاری صاحب اعلانیہ زنا تے کوئی بھی نہیں کرتا، کھلم کھلا زنا تے کوئی بھی نہیں کرتا۔ سونے و نبی پاک کی دوجی حدیث ہے، آمنہ دلال فرماندے نے اکھاں دا زنا غیر عورت نو ویکھنا، کنا دا زنا زنا والیاں آوازاں نو سننا، اللہ اللہ۔ اور آپ نے فرمایا ہتھاں دا زنا غیر محرم عورت نو ٹچ کرنا تے مس کرنا، پیراں دا زنا زنا والی جگہ تے چل کے جانا۔ دسو اے موبائل سانو اے زنا کرا رہے ہیں کہ نہیں کرا رہے ہیں؟ اکھاں والا زنا سرے عام ہوندا پیا کہ نہیں ہوندا پیا؟ کنا والا زنا کھلے عام ہوندا پیا کہ نہیں ہوندا پیا؟ بالکل ہوندا پیا ہے۔ ہر جیب وچ گانا موجود ہے، ہر جیب وچ مجرا موجود ہے، ہر جیب وچ زنا ویکھن دی سہولت موجود ہے، بلکہ روڑاں تے بیٹھے سرے عام بندے زنا بھر بھر کے میموری کارڈ اندر دتے جاندے نے، نہ کوئی پوچھن والا نہ کوئی روکن والا۔ یار اے بے حیائی مکان تے میرے پیغمبر آئے نے اور اس موبائل نے پھڑ کے ایڈا وڈا فتنہ، یقین جانو ایڈا وڈا فتنہ ہے جن نے پھڑ کے ساڈے نوجواناں دی اخلاقیات دا بیڑا غرق کر کے رکھ دیتا، نوجواناں دی تربیت دا ستیہ ناش کر کے رکھ دیتا۔ ایک وقت سی بزرگ ہو ادو وڈیاں دی گل دا کوئی پاس ہوندا سی، ادو وڈیاں دی گل دا کوئی لحاظ ہوندا سی، ہن تے جناب پڑھ کے ٹک ٹاک تے فیس بک نے نوجواناں نو بے لحاظ تے بدتمیز تے بد اخلاق بنا دیتا ہے۔ ہن تے کسے دے گھر کوئی پرونا بھی آ جائے نا تے پرونا بھی موبائل تے لگا ہوندا تے میزبان بھی موبائل تے لگا ہوندا۔ وڈے تے وڈے رہ گئے، وڈیاں دی کی گل کرنی، ہن تے ساڈا بال بھی روندا ہوے تے اسی موبائل دے کے چپ کرانے، جب تک موبائل نہ دو بھی چپ نہیں کردا۔ کیوں جی گل انج ہے کہ جڑے بندے دی تنخواہ بھی غربت بڑی ہے، مر گیا لٹے گا غربت بڑی ہے، غربت دا عالم ہے بھی جڑے بندے دی تنخواہ 20,000 ہے، موبائل انہی جیب وچ 40,000 والا ہے۔ یہ پیسے کتھوں آئے نے بھائی؟ تنخواہ 30,000 روپیہ ہے، جیب موبائل 50,000 والا ہے، دیہڑی 800 روپیہ لیندا ہے تے مہینے دا نیٹ پیکج 1500 والا لاوندا ہے۔ دیہڑی لگے نہ لگے نیٹ دا پیکج نہیں مکنا چاہیے۔ یہ پیسے کتوں آئی جاندے نے؟ شہر اسی رونا بعد ویکھیا بندے پنڈاں چوں آندے نے دیہڑی کرن واسطے، سارا دن بیچارے مزدوری کرتے نے، کھپتے نے، شام نو 800,000 روپیہ دیہڑی لے کے گھر جان لگے موبائلاں والی دکان تے میموری کارڈ کڈ کے کھڑے ہوندے نے، آ فلانا گانا بھی بھری تے فلانی فلم بھی بھری تے فلانا ڈرامہ بھی بھری۔ اتنے پیسے کتوں خرچ کیتے جانا بھائی؟ اتنے 4-5 چ بہ کے رونا رونا بھی مر گیا لٹے گا، مہنگائی بڑی ہے، اتنے کتوں خرچ کیتی جانا ہے؟ ایک گناہ تے پیسے خرچ پیا کرنا ہے، زنا تے بدکاری تے فحاشی تے خرچ پیا کرتا ہے۔ نبی پاک نے فرمایا اس ایک وقت آئے گا لوگوں اندر زنا عام ہو جائے گا، جب کوئی بھی گناہ عام ہو جائے پھر اس گناہ دا احساس ہی ختم ہو جاتا ہے۔ جب سارے اس گناہ تے لگ جان تو روکے گا کون؟ جنہیں روکنا سی وہ بھی لگے پے نے۔ اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے۔ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا سونے بعد آ جاؤ، اس کام تو بعد آ جاؤ، اپنی تنہائی نو پاک کرو، اپنی خلوت نو پاک کرو، جوانوں اپنے موبائل نو پاک کرو۔ اللہ اللہ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او نہ چھوڑو یار، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ ماشاءاللہ بڑا اچھا چل رہے ہیں بلوٹ ساؤنڈ، اللہ پاک مزید برکت فرمائے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ اج پھرا پھرا دا نہیں، پتر پیو تے ماں دا نہیں، خوف کچھ خدا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، اپنی تھان تے ہر بشر بڑے ناڈو خان ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے، رب نو جو پسند ہے او دولت ایمان ہے۔ کہ بلا تے ڈشاں ڈی
دین VCR آ گئے مسلمان غیر قوم کوڑ مار کھا گئے کدی بیٹھ کے سوچے آئی دی جو گھر جوان گئے رب نو جو پسند گئے او دولت ایمان گئے غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن گئے رب نو جو پسند گئے او دولت ایمان گئے اے بلڈگا مربع یارا جو بھی گھن کوٹھیاں چھوڑ جانا یار جدو موت پائیاں لوٹیاں رب دی راہ تے خرچ کر جنت دائے سامان گئے رب نو جو پسند گئے او دولت ایمان ہے غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن گئے رب نو جو پسند گئے او دولت ایمان گئے اللہ اللہ توجہ کرنا اللہ پاک نے فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا اللہ پاک نے فرمایا زنا کرنا دور دی بات ہے زنا دے نیڑے بھی نہ جایا جے زنا دے قریب بھی نہ جایا جے اللہ یقین جان ایسا گناہ ہے جڑا بندے دے چہرے دا نور مکا دیندا ہے جڑے بندے دی اکھ وچ حیا نہیں رہ جاندا جوانو جڑے بندے دی اکھ گندی ہو جائے جدی اکھ بے حیا ہو جائے جڑا نوجوان چوکاں اندر کھلو کے لوکاں دیاں تیاں پیڑاں نو تکڑ والا بن جائے کتے اس چوک اندر کھلوتا ہے کتے اس چوک اندر کھلوتا ہے کدی کسے گلی اندر کھلوتا ہے لوکاں دیاں بہو بیٹیاں تکدا پیا ہے پھر انہاں تے تبصرے بھی کردا پیا ہے جدی اکھ وچوں حیا نکل جائے جے دل وچ بے حیائی آ جائے او دا پھر نماز پڑھن نو دل نہیں کردا او دا پھر قرآن پڑھن نو دل نہیں کردا او 3 گھنٹے موبائل چلائے تے نیند نہیں اوندی قرآن کھولن تے دل نہیں کردا ایک رکوع قرآن دا پڑھے گا سر تے وزن پہ جائے گا اونوں نیند آ لگ جائے گی اگر بندہ گندا ہو جائے پھر گند وچ سکون آندا ہے اللہ دے ذکر وچ دل نہیں لگدا پھر نماز نو دل نہیں کردا اگر پھسیا نماز پڑھنا بھی جائے تین جندہ ہے جویں قید خانے اندر قیدی آیا ہوندا ہے اللہ اللہ دا نماز وچ دل نہیں لگدا قرآن پڑھن نو دل نہیں کردا نہ مسجد چنگی لگدی ہے نہ مسجد والے چنگے لگدے نے اونوں پھر ڈرامے چنگے لگدے نے تے ڈرامے والے گلوکار اداکار چنگے لگدے نے اونوں پھر دین نال محبت نہیں رہ جاندی اونوں دین والے نال محبت نہیں رہ جاندی او دا نتیجہ نکلدا ہے اللہ چہرے دا نور بھی مکا دیندا ہے اللہ رزق وچوں برکت بھی اٹھا لیندا ہے چہرے تے نور نہیں رہ جاندا اس بندے جڑا بے حیا ہو جائے کوئی موقع ملے بے حیائی دا تے جان ہی نہیں دیندا اللہ وہ چہرے دا نور بھی مکا دیندا ہے اللہ وہ رزق چوں برکت بھی اٹھا لیندا ہے اللہ سانو حیا دی دولت نصیب فرمائے خدا را جڑے والدین بیٹھے نے اپنے بچیاں دا فکر کرو اپنے بچیاں دیاں شادیاں ٹائم تے کرو ایتھے کئی بندیاں نے کہو بھائی تیرا بچہ جوان ہو گیا ہے تو شادی کیوں نہیں کردا وہ کہندا قاری صاحب کرنی ہے ذرا پیراں تے کھلو لوے میں کہ پیراں تے کھلون لگ پیا سی جدوں 1 سال دا سی اور ہن کیویں کھڑا کرنا ہی اینوں بھائی ہو سکتا ہے اے پیراں تے کھلوندا کھلوندا تینوں بھی کھلون جوگا نہ چھڈے کوئی حرکت ایویں دی کر دے تینوں ٹرن جوگا نہ چھڈے پھر تو کہے میری پگ زمین تے آ گئی ایدی میٹرک دی سند دا انتظار نہ کر ایدی FA BA PhD MPhil دی سند دا انتظار نہ کر ایدی نوکری دا انتظار نہ کر فوراً ایدی شادی کر تو کہنا ہے پہلے پیراں تے کھلوے پھر نکاح کرانگا رب دا قرآن کہندا ہے ان یکونو فقراء یغنہم اللہ من فضلہ اللہ فرماندے نے نکاح کر اپنے بچے دا جو نکاح کر دے گا میں رب آپ ہی انہوں پیراں تے کھڑا کر چھڑاں گا کی ترجمہ علماء کو پوچھو ہاں ان یکونو فقراء یغنہم اللہ من فضلہ اللہ فرماندے نے نکاح تو پہلے اگر فقر و فاقہ ہوئے گا غربت ہوئے گی تنگی ہوئے گی نکاح دی برکت نال میں رب انہوں مالا مال کر چھڑاں گا تو کہنا پہلے پیراں تے کھلوے پھر نکاح کراں گا قرآن کہنا پہلے نکاح کر پیراں تے رب آپ ہی کھڑا کر دے گا جڑا تینوں ماں دے پیٹ چ روزی دیندا رہا ہے تینوں اج بھی دے گا تینوں بھی دے گا تیری بیوی نوں بھی دے گا اللہ پاک سانو اپنی اولاداں دے فرض بر وقت ادا کرن دی توفیق عطا فرمائے او جوانو تسی تے آمین آکھو ہن جوان بڑے خوش نے بھی ساڈے ویاہ دی گل ہوئی ہے بھائی سفیان چوٹیا صاحب مینوں کہہ رہے سی ساڈا مکان بنیا اللہ پاک انہاں نو خوشی نال سکھ نال سکون نال رہنا نصیب فرمائے اللہ انہاں دی خوشیاں اندر مزید برکت فرمائے نظر بد تو شیاطین دے شر تو حاسدین دے حسد تو اللہ پاک انہاں نو محفوظ فرمائے
وہ کہہ رہے سن کہ میں اپنی شادی تے بھی پروگرام کرانا ہے. میں کہ ہن میں دعا کراں گا اللہ کرے جلدی ہو جائے. اللہ اللہ توجہ کر دے جانا, غور کر دے جانا. ذرا سونے اپنے بچیاں دا فکر کرو, انہاں دے مستقبل دی فکر کرتے ہو, انہاں دے امام دی بھی فکر کرو. سونے تو انہاں دی تعلیم دی فکر کرنا ہے, انہاں دی قبر دی فکر کیوں نہیں کرنا؟ تو انہاں دی تعلیم و تربیت دا فکر تے کرنا ہے, انہاں دی آخرت دا فکر کیوں نہیں کرنا؟ تیری اولاد تیرا سرمایہ ہے, تیری اولاد تیرا اثاثہ ہے. ویکھی کتے غلط صحبت اندر بیٹھ کے اپنی جوانی نہ برباد کر لین, اپنا حیا نہ برباد کر لین, اپنا ایمان نہ ضائع کر لین. اللہ اللہ توجہ میرے حال رکھو ذرا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے تیسری بڑی جہالت کیڑی؟ میرے پیغمبر دے آن تو پہلے عورت بے وقار ہے, بیٹی دی کوئی قدر نہیں, بیٹی دی کوئی عزت نہیں. اللہ اللہ جڑے گھر دے اندر بیٹا پیدا ہو جاندا اوتھے جشن منایا جاندا, اوتھے خوشیاں منائیاں جاندیاں, اوتھے مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں, اوتھے مبارکاں دتیاں جاندیاں. لیکن جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی اوتھے سوگ منایا جاندا, اوتھے غم منایا جاندا, اوتھے دکھ منایا جاندا. تے او بندہ بچی پیدا ہوندے نال ہی زندہ درگور کر دیندا. میرے پاک نبی آئے, آپ نے آ کے فرمایا من آل جاریتین حتی تبلغا جا یوم القیامہ انا وہو کہاتین. نبی پاک فرماندے نے جنہوں اللہ پاک نے دو بیٹیاں عطا کیتیاں نے, فرمایا انہیں بیٹیاں تو مکھ نہیں موڑیا, انہیں اپنی دھیاں ویکھ کے متھے وٹ نہیں پایا, دل اندر کوئی ملال نہیں رکھیا, انہیں خندہ پیشانی نل فراخ دلی نل بیٹیاں دی پیدائش تے خوشی محسوس کیتی ہے. اللہ پاک کا شکر ادا کیتا ہے کہ میرے بیڑے بھی رب نے رحمت کر چھڈی ہے. فرمایا انہیں بیٹیاں نال چنگا سلوک کیتا ہے. آمنہ دلال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, اے دو بیٹیاں دا باپ جدو آئے گا اللہ انہوں جنت بھی عطا فرمائے گا, تے جنت دے اندر میرے اینا قریب کر دے گا جو میں ہاتھ دیاں اے دو انگلاں قریب قریب نے. اور بڑی معذرت دے نال میری گل دا غصہ نہ کرے آجے, 1400 سال ہو گئے میرے نبی نو دنیا تو گیا. بیٹی دے معاملے دے اندر جویں جہالت نبی پاک تو پہلے موجود سی اوویں اج بھی موجود ہے. بیٹی دے بارے اوہی جناب خرافات, اوہی خناس ساڈے سینے اندر ساڈے دماغ اندر اج بھی بھریا ہوا ہے. وہ تے بیٹی پیدا ہو جاندی تے پھر انہوں زندہ دفن کر دے. اسی کی کرنے کیونکہ انہاں کول ترقی نہیں سی, جدت نہیں سی, اسی جدید ہو گئے ہیں. اسی کی کرنے اللہ پاک نے امید لگا دیتی. 6ویں 7ویں ماہ بیگم نو لے کے گئے, الٹرا ساؤنڈ کروایا, ڈاکٹر نے کہا جی اللہ پاک تانوں بیٹی عطا فرمائے گا. کہندا میرے کول پہلے 2 ہیگیاں نے, میرے کول پہلے 3 ہیگیاں نے, لہذا سانوں بیٹی نہیں چاہیے. تسی TLC کر دیو, مسکیریج کر دیو, انہوں ضائع کر دیو. اس ظالم نے ماں دے پیٹ اندر انہوں قتل کر دیتا. اوے تو انہاں تو بڑا ظالم نکلے آئے, تو انہاں تو بڑا درندہ نکلے آئے. او تے بچی دنیا تے آ جاندی پھر مار دے, پھر قتل کر دے, پھر زندہ درگور کر دے. تو ایڈا بڑا ظالم نکلے آئے, تو انہوں دنیا تے ایک بھی ساہ نہیں لین دیتا, انہوں ماں دے پیٹ دے وچ ہی قتل کر دیتا ہے. 1400 سال ہو گئے نبی پاک نو دنیا تو گیا, لیکن بیٹی دے معاملے اندر جو حالت اج بھی اوویں دی اوویں کھلوتی ہوئی. پھر کی اسی ویکھیا نبی پاک دے پیغام نو, چڈیاں تے لائیاں, لائٹاں تے لائیاں, جلوس تے اسی کڈے, نعرے تے لائے آمد مصطفیٰ مرحبا. یہ ذہن صاف نہیں کیتا کہ تو نبی پاک دی آمد دے مقصد تے مشن نو نہیں سمجھیا, دس پھر تیرے جلوس کڈن دا فائدہ کی؟ نبی پاک اس واسطے آئے سی بازار سجا دیا جے, لائٹاں لا دیا جے, جھنڈیاں لا دیا جے, تے میری سنت منا کے گٹراں دے وچ پا دیا جے. اے مقصد سی آن دا. ساری قوم کھان تے لگی, شور مچان تے بھنگڑے پان تے لگی. خدا را گل سوچو سمجھو بھی یار کہ ساری زندگی ایویں نگاہ دینی. کھان پین تو علاوہ بھی کوئی دنیا تے کام ہے کہ صرف آپ کھان پین ہی آئے ہیں؟ نبی کریم علیہ السلام جڑا مشن لے کے آئے, وہ مشن ایسی کہ لوگ بیٹیاں دے بارے اپنے ذہن صاف کر لیں. تے اسی اج بھی بیٹی پیدا ہو جائے, یقین جانو میں بندے اپنے معاشرے اندر ایسے ویکھے نے, بیٹا پیدا ہو جائے فوراً واٹس ایپ تے سٹیٹس لاندا ہے, فیس بک تے پوسٹ لاندا ہے, رشتہ داراں نوں فون کر کے دسدا ہے, مبارکاں دیندا ہے, خوشی مناندا ہے, مٹھائی لے آندا ہے. پہلی بیٹی پیدا ہوئے تے الگ بات ہے, دوسری تیسری پیدا ہوئے نمبر بند کر لیندا ہے. تے جناب ایدی منڈے دی والدہ نے یعنی جڑا بچی پیدا ہوئی اودی دادی نے سر تے پرنا بن لیا, ساریاں دے منہ تے 12 وجے ہوئے. طلاقاں ہو گئیاں اس گل تو میرے دوستو, طلاقاں ہو گئیاں اس گل تو. بیٹیاں 3 پیدا ہوئیاں, مائی نے آکھیا اینوں میری نو نوں طلاق دے, اے منوس جدوں دی آئی ہے تے کڑیاں ہی جمی جاندی.
یہ جہالت پنڈاں وچ بڑی موجود ہے. انہیں آخیا منحوس ہے یہ کڑیاں ہی پیدا کی جاندی. تے بی بی جے تیری بیٹی اگلے گھر جا کے کڑیاں پیدا کرے 3-4 دھیاں پیدا کرے وہ بارے تیرا کی خیال ہے؟ اپنی بیٹی واسطے قانون الگ نے تے بہو واسطے الگ نے. نبی پاک کیوں آئے دنیا تے کدی غور تے کرو اس گل تے. امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ. سمجھ آ رہی نا گل دی؟ ماشاءاللہ غصہ بھی آ رہا ہونا میرے تے. صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دنیا تے آئے. اللہ اللہ توجہ کرنا میرے نبی نے آ کے سمجھایا ہے کائنات دے لوگاں نوں دسیا ہے. اللہ اللہ توجہ کرنا. بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پوریا جاندا سی. انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت بن کے پیغام آیا. کائنات دا بن کے امام آیا. جد حسن دی جگ وچ دھم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا. او لوکی پوجد سن پہ قبرانو کوئی قبرانو کوئی شجرانو کوئی شجرانو کوئی حجرانو. نمدار دارم دے یہاں پوجاریاں نو ایک در تے سونا جھکانا آیا. کائنات دا بن کے امام آیا. سارے نبیاں دا سلطان آیا. اللہ اللہ توجہ کرنا میرے نبی آئے تے کی ہویا. ود غوصل کل کمزوراں دے ود غوصل کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے. سونا دکھیاں نو سینے لاڑایا کل نبیاں دا سلطان آیا. اور جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے. او تے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مزمل دے پا رب کول لقبت شان آیا. کل نبیاں دا سلطان آیا. کل نبیاں دا سلطان آیا. سونا لبے اپنے جد کھول دائے رحمت دا موتی رول دائے. سونا لبے اپنے جد کھول دائے. او دل باندے ہوتے رب بول دائے. او دا بولنا رب دا قرآن آیا. کل نبیاں دا سلطان آیا. جد حسن دی جگ وچ تم پہ گئی کائنات دا بن کے امام آیا. تکبیر بولو نعرہ تکبیر. شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ حضرت مولانا حافظ محمد سلمان سلفی صاحب. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا میرے پیغمبر دنیا تے آئے. نبی پاک علیہ السلام نے آ کے عورت نو عزت دیتی وقار دیتا ہے. نبی پاک نے فرمایا بیٹی پیدا ہو جائے باپ کی ذمہ داری ہے اپنی بیٹی دے تحفظات دا خیال کرے او دے حقوق دا خیال کرے. اپنی بیٹی دے سارے نانو نفقے دا انتظام کرے. اللہ نے باپ کی ذمہ داری لا دیتی ہے. فرمایا بیٹے گھر اندر بیٹھے اپنی عزت و آبرو دے نال باپ کی ذمہ داری ہے کما کے کھلائیں. اللہ اللہ ایک بچی بڑی ہوئی ہے اپنے پراواں دی غیرت بن گئی ہے. اللہ پاک نے پراواں دی ذمہ داری لگا دیتی ہے. تواڈی بہناں تواڈی عزت تے آبرو ہے اے دی ذمہ داری تواڈے تے آ گئی ہے. اچھا رشتہ تلاش کرنا ہے تے دی شادی کرنی ہے. اور اے دی شادی ہو گئی تے اپنے خامد دے کہاں آ گئی ہے. اللہ پاک نے دے خامد دی ڈیوٹی لا دیتی ہے. فرمایا تیرے تے فرض ہے اپنی عزت اپنی بیوی دا خیال کرنا ہے او دے حقوق نو ادا کرنا ہے او دے نانو نفقے دا انتظام کرنا ہے. پھر اللہ پاک نے عورت نو صاحب اولاد کر دیتا ہے. اللہ پاک نے دے بیٹیاں تے فرض کر دیتا ہے. فرمایا تواڈی ماں دے پیراں وچ جنت ہے اپنی ماں دی خدمت کرنی ہے اپنی ماں دا خیال کرنا ہے. عورت بیٹی ہوے تے تاں بھی بہن ہوے تے
तां भी, बीवी होवे ते तां भी, मां होवे ते तां भी अल्लाह पाक ने रुतबे वक्खो वक्ख अता फरमाए, शाना वक्खो वक्ख अता फरमाइयां। मेरे नबी ने फजाइल वक्खो वक्ख बयान कर देते ने। यारो ये ते बड़ी बेवकार सी, मंडियां विच वेची जांदी सी, जमीन विच जिंदा नप दित्ती जांदी सी। फिर मेरे मुस्तफा आए ने, मेरे नबी आए ने ते आपने आके इनकलाब लेके आंदा है। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना जरा, मिशकातुल मसाबी दी रवायत है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपने घर दे अंदर तशरीफ फरमा नहीं, अम्मा जी आयशा मौजूद ने, नबी पाक मौजूद कोई नहीं। दरवाजा खड़के एक बीबी आई है, अम्मा जी आयशा दरवाजे ते आई, दरवाजा खोले आए, एक औरत दरवाजे ते खड़ी हुई है, नाल ओदियां दो छोटियां छोटियां बच्चियां ने, एक बच्ची दाई साइड ते खड़ी है, एक बाई साइड ते खड़ी है। वो कहने लगी मां जी मैं बेवारत हां ते मेरियां बच्चियां यतीम ने, भुख मैनू भी बड़ी लगी हुई है ते मेरियां बच्चियां नू भी बड़ी लगी हुई है, अम्मा जी घर विच को खाण वास्ते चीज है ते लेके आओ ना। अम्मा जी आयशा फरमांदियां ने घर दे अंदर दो खजूरा ने ते मैं लेके आई हूं, मैं लिया के दोवें खजूरा बीबी नू पकड़ा दित्तियां ने, ओने एक खजूर एक बच्ची नू दे दित्ती है, दूसरी खजूर दूजी बच्ची नू दे दित्ती है। उन्हां ने खा लईयां ने ते मां उठ के भुखी टुर पई है। और बस्ती नाई वाला दे रहन वाले मावां भुखियां भी ओवल बच्चे खा लैण, मावां वेख के रज जांदियां ने, मावां वेख के रज जांदियां ने। एक साइंसदान बो अली सीना गुजरे आए, ओदा कौल मैं पढ़िया है, वो कहंदा मैनू मां दी मोहब्बत दा उदन पता लगा जिस दिन सेब भी 5 सन ते असी 5 भैन भरा ते 6वीं साडी मां बैठी हुई सी, सेब 5 सन ते मेरी मां कहन लगी बच्चियो तुसी खा लो, मैनू ते सेब पसंद ही कोई नहीं, मैं नहीं खाना। अल्लाह ले कुर्बानियां मावां देंदियां ने, बच्चे खांदे होवन ते मावां वेख के रज जांदियां ने। ओए वत मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं, मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं। इत्थे बंदे मामा जिंदा होने ते कदर नहीं करते, टुर जान ते फिर तस्वीरां वेख के रोंदे ने। अल्लाह अल्लाह तवज्जो करना, तो जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने, तो जींदे आंदे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। जदों तीर चलल तकदीरां दे, नहीं काम आना तदबीरां ने। वत मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं, मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं। मां दी ओ शान रब वखरी बढ़ाई है, पुछे उंदे कोलों जिंदी टुर गई माई है। यतीमां ताई मां जैसा लभदा प्यार नहीं, वत मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। अल्लाह अल्लाह तवज्जो करना, मावा नाल वेड़े लोगों घर आंदे ने सजदे, मावा तो बगैर घर खाली खाली लगदे। लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं, वत मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। हमेशा फरमांदियां ने बच्चियां ने एक खजूर खा लई ते ओ बीबी बच्चियां नाल लैके भुखी उठ के टुर पई है, ते मां जी आयशा दी आंखां विच आंसू आ गए। एक मां दा प्यार वेखे आए, एक मां दी ममता ते मां दा दर्द वेखे आए। अम्मा जी आयशा दी आंखां चों आंसू आ गए, जो कि अम्मा आयशा दी अपनी औलाद कोई नहीं। नबी पाक अलैहिस्सलाम घर तशरीफ लेके आए, अम्मा जी आयशा ने सारा वाकया मेरे नबी नू सुनाया है। सुनिया बीबी आई नाल 2 बच्चियां ते भुख मां नू भी बड़ी लगी है, पर मां ने कुर्बानी दे दित्ती है ते अपनी बच्चियां नू खिला देता है। मेरे नबी ने फरमाया आयशा अगर दोबारा उस बीबी नाल तेरी मुलाकात होवे ते मेरी एक हदीस ओनू सुना देवी। सुनिया केड़ी हदीस? फरमाया ओनू आखी नबी पाक फरमांदे सन मनी बतुलिया मिन हादिहिल बनात फअहसन इलैहिन्ना कुन्ना लहू सितरम मिनन नार।
ਉਹਨੂੰ ਆਖੀ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ 2 बेटियां दे के असमाया, जिन्हों अल्लाह ने 2 ਧੀਆਂ दे के असमैश की है, लेकिन उन्हें बेटियां के हकूक सही अदा किए ने। बेटियां ते बेटियां विच फर्क नहीं पाया। जिस मुहब्बत की निगाह नाल पुत्रां नूं वेखिया है, उस निगाह नाल धीआं नूं वेखिया है। जिवें चंगा लिबास, तवज्जो मेरे वाल, जिवें अच्छा लिबास बेटियां नूं लैके दिता है, इवें अच्छा लिबास बेटियां नूं लैके दिता है। जिवें अच्छी तालीम बेटियां नूं दवाई है, इवें बेटियां नूं दवाई है। जिवें अच्छे रिश्ते बेटियां दे कीते ने, इवें अच्छे रिश्ते बेटियां दे कीते ने। जिवें विरासत विचों हक बेटियां नूं दिता है, इवें बेटियां नूं भी दिता कि नहीं दिता। इत्थे तो बड़े बड़े फस जाएंगे, इत्थे बड़े बड़े हाजी भी रगड़े जाएंगे भी जिवें बेटियां नूं हक दिता उवें बेटियां नूं भी दिता। इत्थे कौन दिंदा? किन्ने बंदे देने वाले ने? इत्थे ते वड्डे वड्डे जनाब। मैं हुण की आखां, कुछ गल्लां बंदे नूं नहीं भी करनियां चाहिए। मैं हुण लफज नहीं बोलदा। वड्डे पासे इत्थों तुसीं समझ जाओ, वड्डे वेखे ने ओ जनाब सारी जायदाद पुत्रां दे नाल ला दित्ती। जदों बेटी दरवाजे ते आई, अब्बा जी मेरा हक किधर गया? उन्हें आख्या अजे कल तैनूं 2 लाख दा जहेज दे के विआह है, तू हिस्सा लैण आ गई है। वाह बई वाह, वाह बल्ले बुजुर्गा। 10 लाख रुपया वह हिस्सा बनता जमीन विचों, दुकान विचों 5 लाख हिस्सा बनता है। 15 लाख रुपया वह हिस्सा खा गया तो 2 लाख का जहेज दे के उन्होंने टरका के मुतमिन कर दिता ही। इनू ते मुतमिन करके मुंह बंद कर दिता ही। रब नूं की जवाब देना है? वह भी अदालत है कि नहीं है? इत्थे ते अपनी चरब जबानी नाल झूठे गवाह तो खरीद लै। इत्थे ते इस अदालत के अंदर ते जित गए। इत्थे ते तू गल्लां सुना के मुतमन करके बेटी नूं तू जनाब मगरों ला दिता ही, ते रब दी बारगाह के अंदर की जवाब देना है? जहेज देना फर्ज तो नहीं सी, जिहड़ा जमीन चो हिस्सा फर्ज ही खा गया तो 2 लाख का जहेज दे के मगरों ला दिता। सारा हिस्सा पुत्रां दे नाल ला दिता। तो जदों पापा जी बुढ़े हो गए, 4 पाई ते पै गए, चलन फिरन दे काबल ना रहे, उदों फिर पुत्र मुख वटा गए, जमीन जो ना लवा लई। उदों उन्हां दा रवैया बदल गया, चेहरा बदल गया, फिर वो प्यो नाल बदल गए। तो फिर पापा रुलदा धक्के खांदा आ धी दे बूहे डिग्या। इनू मौत भी आई, अपनी बेटी के दरवाजे ते आई। जमाने दियां गल्लां सुनियां वखरियां, मुआशरे दियां गल्लां सुनियां वखरियां, ते रब नूं जाके जिहड़ा बेटी दा हक खाता उहदा हिसाब देना वो वखरा। आ जहान भी खराब ते अगला भी खराब। ते की फायदा भाई? इन्नी ठगी मारन दा की फायदा है? इन्ना हक कसब करन दा की फायदा है? कफन नूं जेब कोई नहीं, कबर अंदर अलमारी कोई नहीं, मलकुल मौत रिश्वत लैंदा कोई नहीं, ते किसी दा हक मारन दा कोई फायदा? यकीन जानो, अगर तुसी किसी का जुल्मन हक खा के मस्जिद से भी पैसा ला दो तो रब कबूल नहीं जे करता। पाले कोठी मार के ठगी ते हाजा मिन फजली रब्बी। खो के खाया रज नहीं हुंदा, नंगा पिंडा गज नहीं हुंदा। ओए मार के ठगी हज नूं जाइए पैंडा हुंदा, हज नहीं हुंदा। अल्लाह अल्लाह तवज्जो करना, गौर करते जाना गया। जिवें जायदाद विरासत विचों हक बेटियां नूं ते उवें बेटियां नूं नबी पाक फरमांदे ने फ़अहसना इलैहिन्ना फ़अहसना इलैहिन्ना कुन्ना लहू सितरम मिनन नार। नबी पाक फरमांदे ने जिन्हें बेटियां दे नाल अच्छा सलूक कीता है, फरमाया कल क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक दी बारगाह दे अंदर बेटियां दा बाप आएगा। फरमाया इहदियां बेटियां इहदे वास्ते जहन्नम तो दीवार बन जाणगियां, जहन्नम तो रुकावट बन जाणगियां, अपने बाप नूं जहन्नम विच नहीं जाण देणगियां। और 2 बेटियां पालियां जिसने, 2 बेटियां पालियां जिसने, पैगामे मुस्तफा सुन ले। 2 बेटियां पालियां जिसने, उन्हों पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा, बड़े अल्लाह रुतबे पा गया। वाइन कानो मिन कबल लफी ज़लालिम मुबीन। इस्लाम थी कबल अंधेरा से, हर पासे जुल्म दा डेरा से, आया मुर्शद तेरा मेरा सी, कुल जग नूं चमका गया। 2 बेटियां पालियां जिसने, उन पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। जदों खबर बेटी दी पांदे सन, लोग जल सड़ लोग ओ जांदे सन, उदों तक सुकून न पांदे सन जदों तक न मार टपा गया। 2 बेटियां पालियां जिसने, उन पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया।
میرے نبی آئے, آپ نے آگے کی پیغام دیتا, اور دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا, جیڑا پالے خوب سنبھالے گا اور آخرت اپنی بنا گیا. دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. پالیاں بیٹیاں تے کیتی شادی ہے, انہوں اگ تو ملی آزادی ہے, کیتی بدر منیر منادی ہے, سونا جنتاں تے ٹکٹ عطا گیا. دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا, جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے, او تے رحمت رب رحمان دیے, سونا رحمت بن کے آ گیا. دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. بیٹی خوشبو پریا پھول لوگو جڑی وکے بازارن مل لوگو, ہیرا موتی انمول لوگو, طاہر مکتی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلی رتبے پا گیا. تھکے نہیں تسی ماشاءاللہ, پکی گل ہے. سجا تے کھڑا کرو ہاں اچھا کر کے میں نے پتہ لگا کہ نہ نیند آ رہی ماشاءاللہ ہے. چار پانچ جاگدے نے, باقی تو سب سون والے نے. دیکھو جی اگر تسی اجازت دیو تے ایک جو حالت رہ گئی آپ بھی بیان کر لیے, ورنہ گل اتنے مکا دیے کر دیے بیان. سنو گے انشاءاللہ, بس 5 منٹ تو لینے پھر گل انشاءاللہ مک جائے گی. اللہ اللہ توجہ کرتے جانا. میرا میں سب تو پہلے نمبر تے ذکر کیتا ہے, میرے پیغمبر نے شرک مکایا, توحید نو غالب کر دیتا ہے. آپ نے بے حیائی مکائی, آپ نے زنا نو مشکل کیتا, نکاح نو آسان کیتا, بدکاری بے حیائی نو ختم کیتا ہے, لوگاں نو حیا سکھایا. پیغام مصطفیٰ. نمبر 3, میرے پیغمبر نے عورت نو وقار دیتا, بیٹی نو عزت تے مقام دیتا ہے. چوتھی تے آخری گل, میرے پیغمبر دیان تو پہلا قتل و غارت عام ہے. گل گل تے بندہ مار دیتا جاندا, گل گل تے بندہ قتل کر دیتا جاندا. انسانی جان دی کوئی قدر و قیمت نہیں. نبی پاک علیہ السلام دے آن تو پہلے 2 قبیلے, ایک دا نام بکر ہے, ایک دا نام تغلب ہے. دوواں قبیلیاں دے بندے اپنی اپنی بکری نو لے کے کھوں تے پانی پیان واسطے آئے نے. ادا کھوں تے پہنچے نے, ایک بندہ کہنے لگا پہلے اپنی بکری نو پانی میں پیانا ہے. وہ کہنے لگا پچھاٹ پہلے پانی میں پیانا ہے. انہیں آکھیا تو رہندا نہیں وڈا, ہٹ پیچھے پہلے اپنی بکری نو پانی میں پیانا ہے. انہیں آکھیا ایڈا تو وڈا چل کر ہاں نیڑے کھو دے بکریاں اپنی. انہیں بکری نیڑے کیتی ہے, انہیں مار کے تلوار دی بکری قتل کر دیتی ہے. انہیں مار کے تلوار وہ بندہ قتل کر دیتا ہے. انہوں نے انہاں دا بندہ ماریا, انہوں نے انہاں دا بندہ ماریا. دونوں سیڑا تو بندے قتل ہون لگ گئے. سیرت نگار لکھ دے نے ایک بکری تو شروع ہوئی لڑائی تے 40 سال تک بندے مردے رہے, 40 سال تک بندے قتل ہوندے رہے. اللہ اللہ لڑائی اگے اولاداں اندر منتقل ہو گئی, اگے نسلاں اندر منتقل ہو گئی. ہن تسی سوچو گے یار او کڈے جاہل لوگ سن, او کڈے گرے ہوئے لوگ سن, او کڈے گئے گزرے لوگ سن جنہاں نے ایک بکری تو بندہ مار دیتا. ساڈے پاکستان وچ انج دا بندہ کوئی بھی موجود نہیں ہے گا, ہے کہ نہیں ہے. قاری حنیف صاحب حافظہ اللہ بیٹھے نے, ساڈے بزرگ نے تائید کرنے گئے, انہوں نے بندہ ماریا بکری تو. بکری اج کل کنے دی, میری گل سنو, بکری اج کل کنے دی, 50,000 دی لا لو, 50,000 دی لا لو. انہوں نے بندہ ماریا بکری تو. ایتھے رائے وینڈ فروٹ والیاں نے 2 بھرا مار دیتے 30 روپیہ. ہے گا نا بندے کہ نہیں ہے گئے, کتنے 50,000 کتنے 30 روپیے. ایتھے بندے دا مول پیا 15 روپیے, انہاں ماریا 50,000 تو. اسی انہاں تو لنگے ٹپے پائے ہیں. میں تمہیں دسیا نا جی بیٹی دے معاملے دے اندر اسی انہاں تو گئے گزرے ہیں, ایویں یہ معاملہ ہے. انہاں 50,000 تو بندہ ماریا, انہاں 15 روپیہ تو مار چھڑیا. اور افسوس مارن والےاں تے بھی, اور افسوس اس بے حس تے بے رحم بے ترس معاشرے دے لوگاں تے جڑا 150 بندہ کھلو کے ویکھدا پیا, بچاندا نہیں پیا بلکہ ویڈیو بنادا پیا. ہن تے حالت ہو گئی ہے سیلاب وچ بندے ڈبدے ہون, انہوں بچان والے تھوڑے نے تے ویڈیو بنانے والے بہت ہیں.
ਇੱਥੇ ਰੋਡ ਤੇ ਐਕਸੀਡੈਂਟ ਹੋ ਜਾਏ, ਬੰਦਾ ਡਿੱਗ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਜਨਾਬ ਸਿਰ 'ਚ ਖੂਨ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ, ਮੂੰਹ 'ਚ ਖੂਨ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ, ਉਹਦਾ ਖੂਨ ਬੰਦ ਕਰਨ ਵਾਲੇ ਥੋੜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹਦੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਣੀ ਪਾਉਣ ਵਾਲੇ ਥੋੜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੇ ਮੋਬਾਈਲ ਕੱਢ ਕੇ ਵੀਡੀਓ ਬਣਾ ਕੇ ਤਮਾਸ਼ਾ ਵੇਖਣ ਵਾਲੇ ਬਹੁਤੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉम्मत ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਮਨਾਉਣ ਵਾਲੀ, ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਵਾਲੀ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਰਹਿਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤਰਸ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਨਸਾਨੀਅਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਾਹਲ ਮੁਆਸ਼ਰਾ, ਪੜਿਆ ਲਿਖਿਆ ਜਾਹਲ, ਜਿਹੜੇ ਅੱਛੇ ਨੇ ਉਹ ਅੱਛੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਕਦਰ ਕਰਨਾ, ਲੇਕਿन ਜਿਹੜੇ ਜਾਹਲ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਛਾ ਕਿਵੇਂ ਕਹੀਏ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ तवज्जो करदे जाना जरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए। अल्लाह पाक दा कुरान कहंदा वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदाअन फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिहि इख़वाना। अल्लाह पाक ने फरमाया ओ वेड़ा याद करो, तुसी आपस के अंदर दुश्मन बने हुए सी, एक भरा दूजे भरा दा दुश्मन है, एक दूसरे कोलों इज्जत महफूज नहीं सी, एक दूसरे कोलों जान महफूज नहीं सी, एक दूसरे कोलों माल महफूज नहीं सी, इज्जत लुट लिया जांदियां, तजारती काफले लुट ले जांदे, माल लुट ले जांदे। फरमाया फिर मेरा नबी आया है, नेमत मुस्तफा आई है। यारो वेखो ना, बस्ती नायाला दे रहने वाले हो, अल्लाह पाक ने नेमत बड़ियां बड़ियां दित्तियां ने, किसी भी नेमत नूं अल्लाह पाक ने जतलाया कोई नहीं। अखा अल्लाह दा बड़ा वड्डा एहसान है, रब ने जतलाया नहीं। कन अल्लाह दा बड़ा वड्डा एहसान ने, अल्लाह ने जतलाया नहीं। हाथ अल्लाह दा बड़ा वड्डा एहसान ने, रब ने जतलाया कोई नहीं। सुनन वास्ते कन अता कीते ने, रब दा बड़ा वड्डा एहसान है, पर जतलाया कोई नहीं। टुरन वास्ते पैर दिते ने, अल्लाह दा किड्डा वड्डा एहसान है, रब ने जतलाया कोई नहीं। सोचण वास्ते दिमाग दिता है, रब ने एहसान नहीं जतलाया। सीने अंदर धड़कन वास्ते दिल अता कीता है, रब ने एहसान नहीं जतलाया। अल्लाह पाक ने गर्दिश वास्ते जिस्म विच खून दिता है, एहसान नहीं जतलाया। अदों वारी नेमत मुस्तफा दी आई, अदों वारी तेरे ते मेरे पाक नबी दी आई, इत्थे अल्लाह ने एहसान जतलाया है। फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुअमिनीन इज़ बअस फ़ीहिम रसूला। फरमाया मेरा नबी मोमना ते एहसान बन के आए। अल्लाह तू अखा वाला एहसान नहीं जतलाया, अल्लाह बाकी सारे एहसान नहीं जतलाए, ए मुहम्मद मुस्तफा तेरा एडा वड्डा एहसान ने, ए क्यों जतलाए ने। अल्लाह पाक फरमांदे ने अखा वाला एहसान ता नहीं जतलाया क्योंकि अखा ते मैं काफरां नूं भी दित्तियां ने, कन ते मैं यहूदियां नूं भी दित्ते होए ने, जुबान ते मैं मुशरिक नूं भी दित्ती होई है, दिल ते मैं ईसाइयां नूं भी अता कीता होया है। जमीन नेमत है, आसमान नेमत है, मेरे आसमान दी छत ते सिखा उत्ते भी मौजूद है, जमीन ते यहूदियां दे पैरां दे थल्ले भी मौजूद है। फरमाया इन्हां नेमतां तो पूरी कायनात फायदा उठांदी है। मेरा नबी एडी वड्डी नेमत बन के आया है। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना, ए नेमत सारे वास्ते नहीं बल्कि ए एहसान मैं सिर्फ मोमना ते कीता है, ए एहसान सिर्फ मोमना ते कीता है। आका जी सईदुल फत फैसलाबाद वाले की कहंदे ने, तारे आंदे बलदे ने चराग तेरे वास्ते, मेवे आंदे पक्के होए बाग तेरे वास्ते, अंब तेरे वास्ते, अनार तेरे वास्ते, केला घरी छाल दा तैयार तेरे वास्ते, रात दियां राणियां रवेल तेरे वास्ते, काग उत्ते पैंदियां तरेल तेरे वास्ते, मच्छी दुध दिंदियां सफेद तेरे वास्ते, मक्खियां बनाउंदियां निशेद तेरे वास्ते। सदा दी अल्लाह अल्लाह तवज्जो करना, पुज्जी गई मच्छी दी मेहमानी तेरे वास्ते, जन्नत च सदा दी जवानी तेरे वास्ते। और की नहीं कीता रब ने कबूल तेरे वास्ते, आमिना दे लाल जिहा रसूल तेरे वास्ते। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना, उस आयत ते वापस आओ, फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। फरमाया तुसी दुश्मन से फिर नेमत मुस्तफा आई, तुहानू आके भरा भरा बना देता है, दुश्मनां नू सज्जन बना देता है, बगानियां नू अपना बना देता है। अल्लाह अल्लाह बकरियां दे चरवायां नू वक़्फ़ दे इमाम बना देता है, डाकुआं ते चोरां नू रहबर ते रहनुमा बना देता है।
جڑے زیرو سن انہاں نو ہیرو بنا دیتا ہے. اے کیویں ہویا ہے بزرگوں, کیویں ہویا ہے جوانوں, کیویں ہویا ہے؟ فرمایا فاصبحتم بنعمتہ اخوانا, اے نعمت مصطفیٰ دی بدولت ہویا ہے. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا, اے نبی پاک دے یار نے, اے میرے پیغمبر دے صحابہ نے, اے اوہی معاشرہ ہے جڑے آپس اندر دشمن یا سجن بنے ہوئے نے. ایک جنگ اندر نا نبی پاک دے 6 صحابہ زخمی ہو گئے, 6ویں صحابہ زمین تے لیٹے ہوئے نے. ایک صحابی زخمی دے منہ چوں آواز آئی, ہائے مینوں کوئی پانی پلا دے وے. ساکی مشکیزہ لے کے دوڑے آئے, انہیں پر کے گلاس پانی دا نیڑے کیتا ہے, ہجے نے ہونٹا نو نہیں لایا تے نال دے منہ چوں آواز آئی, ہائے مینوں پانی دے دیو. اے کہندا مینوں رہن دے, اینوں دے دے, لگدا اونوں پیاس میرے تو زیادہ لگی ہوئی ہے. ساکی پانی لے کے اودے کول آیا, اونے دیر نو تیسرا بولیا, ہائے مینوں پانی دے دے. اے کہندا یار مینوں رہن دے, لگدا اودے زخماں دی درد میرے نالوں زیادہ ہے, پانی اونوں پیا دے. انج کردیاں چوتھا پنجواں 6ویں بندے دے منہ چوں آواز آئی مینوں پانی. پنجواں کہن لگا مینوں رہن دے, میرے بھرا نوں پیا دے, لگدا اونوں زیادہ ضرورت ہے. اگوں پانی لے جان والا اس بندے کول گیا ہے, جاندیاں نوں میرے نبی دا او صحابی شہید ہو گیا ہے, پانی نہیں پیتا. اور پنجویں کول واپس آیا تے آندیاں نوں وہ بھی شہید ہو گیا ہے. چوتھے کو آیا, تیسرے کو آیا, دوسرے کو, پہلے کو آیا. پانی ایک صحابی نے بھی نہ پیتا, سارے شہید ہو گئے. انہیں آکھیا میرا پرا پی لوے میری خیر ہے, انہوں دے دے میری خیر ہے, انہوں دے دے میری خیر ہے. سونے اوہی معاشرہ ہے جتے عزت لٹ لیاں جاندیاں, اے اوہی عرب دا معاشرہ ہے جتے قافلے لٹ لے جاندے. اج پرا بنے ہوئے نے, اج کہندا میری خیر ہے, انہوں دے دے. کیویں ہویا ہے فاصبحتم بنعمتہ اخوانا, اے پرا کے میرے نبی نے بنایا ہے, اے محبتہ میرے نبی نے آ کے پریاں نے, اے اخوتہ میرے نبی نے آ کے پریاں نے. انج حسد تے بغض تے کینے تو انہاں دے سینے میرے نبی نے پاک تے صاف کر دیتے نے. انج میرے پیغمبر نے ویریفیکیشن کر کے انہاں دے سینے محبت پیار نال بھر دیتے نے, نفرتاں مکا دتیاں نے. اج سکے پرا ماں جمے پرا نے ایک وٹ بننے تو لڑدے پے نے. اونے اودے تے کیس کرایا, اونے اودے تے پرچہ کرایا, ایک عدالت تے اس کٹہرے وچ کھڑا ہے, ایک کیس کٹہرے وچ کھڑا ہے. او کہندا جی آ مینوں دے دیو, کہندا مینوں دے دیو. ایتھے لڑائی میرے دی, اوتھے تیرے دی. اوتھے کہندا اونوں دے دے پانی, ایتھے کہندا مینوں دے دے, مینوں دے دے. ایتھے کھون تے لگا ہے, او اسار تے قربانی کر دے سن. وَيُؤْثِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ. آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. نبی پاک دے صحابہ آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. تے کافر بھی ویکھ کے حیران ہو گئے, جڑے جڑے آقا دے غلام ہو گئے. او میر تے خبیب دیاں ویکھو قربانیاں, دین او تو جنہاں نے ہڑواریاں جوانیاں. راضی ہونا تے رحمان ہو گئے, جڑے جڑے آقا دے غلام ہو گئے, جڑے جڑے آقا دے غلام ہو گئے. رب دے سو وقت دے امام ہو گئے. قال اللہ تعالی هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. یار زندہ تے صحبت باقی, حیات باقی تے ملاقات باقی. اللہ زندگی رکھی میری بھی تہاڈی بھی, انشاءاللہ پھر کسے موڑ تے ملاقات ہوئے گی. مدر بھائی دی ایک فرمائش آئی تو وہ پڑھ کے انشاءاللہ پھر آپ دعا کرنے. مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں, مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں. رب اگے سجدے خدایاں پہ گیاں, مصطفیٰ آئے. میرا دل کردا میں سورہ یاسین پڑھا تواڈے سارے تے, تو سارے دم کران آئے جے, ایک بار کھول کے کہو یار سبحان اللہ.
ایڈے ایڈے جوان بندے اللہ جاندا کندا نہ لگ کے بیٹھے ٹھنڈے ستے پے ایک بار کھچ کے کہو سبحان اللہ جہدے جہدے سینے اندر سرکار دا پیار ہے سجا ہاتھ چوک کے ٹل لا کے کہو سبحان اللہ ہن بندے باہر ہو رہے ہیں کیوں جی نال دے پنڈ والے بھی آ گئے تسی بولے ہو نا جی شروع سے چاچنا بول پہ یار اللہ اللہ مصطفیٰ آئے دہائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا تو جنہ دی گٹھڑی چک کے ٹر پیو حق دی رات پھر او مائیاں پہ گیا حق دی رات پھر او مائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا باطل مٹیا حق دے ڈن کے بچ گئے جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیا جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا مصطفیٰ آئے آمینہ دا چن عظمتاں لے گیا کفر دے چہرے تے چھائیاں پہ گیا شرک دے چہرے تے سیائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا مصطفیٰ آئے اور بڑا پیارا جملہ ہے رب نے سانو بخش دینا رب دی سو رب نے سانو بخش دینا رب دی سو آقا واللہ جے گوائیاں پہ گیا سونے واللہ جے گوائیاں پہ گیا رب اگے سجدے خدائیاں پہ گیا مصطفیٰ آئے